کسے گندی نسل دے آ، تیری روش درست نہیں انگلاں دی۔ تیری دھی آ۔ گل کی آ اصل؟ بابا جی، میں تہانوں مینوں ادھی رات نوں فون کیتا آ، وجوہات کی آ؟ سچی گل کرنی آ۔ پاپا جی، میں تہانوں کی دساں، ایہہ پیو پتراں نے مینوں تنگ کر کے رکھیا اے۔ او کھوتی دے پتو، او گل اک دی ہوئی آ۔ نہیں، نہیں۔ ہیں؟ نہیں، ایسا۔ توں بھین دین جانا اوئے؟ نہیں، میں نکھتی دیا۔ تسی غلط سمجھے آ بھا جی۔ ہاں، کجھ ہور کہنا چاہندی۔ اوہ کجھ ہور کہہ رہی اے۔ ایہہ وی۔ ہاں، مطلب، مینوں کھپایا اے ایہناں نے۔ ایہہ میرے سوہرا تے پورا جن اے، جن۔ اوئے، کھاندا کی اے توں اوئے؟ ہیں؟ کڑی تینوں جن کہن ڈئی آ۔ نہیں، میری سونی ایہو جیہی۔ اچھا، فیر؟ کی دساں ابا جی، ایہہ وی بہت زہریلا جے، بہت زہریلا۔ ایدھر ہو جا، ایدھر ہو جا۔ پت، معافی منگ لے۔ ایہہ اپنے نیانیاں دا تعارف کراؤندا۔ اوہ تے میری اصل گل دس کی آ؟ ابا جی، ایہناں نے نا میرے کمرے تے مل مار لتی، اوہدی دھی تے ایہدی بھین میرے کمرے چ وڑ کے وڑ ای گئے نیں۔ اتوں مینوں کہندے نیں، تینوں اسی ویہڑے چ پاؤنا اے۔ اوئے، ویہڑے چ پاؤنا اے میری بچی نوں اے؟ نہیں۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اوہ کی کردے او؟ ہاں جی۔ کھوتی دے پتو، ہاں جی۔ اوہنوں کمرے چ تے میری بچی نوں ویہڑے چ پاؤنا؟ ہاں جی۔ ہیں؟ ہاں جی۔ انھی دیا۔ ہیں؟ اوہ توں کی لگدا ہوئے گا بچی نوں ویہڑے چ پاؤندا؟ میں کہیا محلے والے وی درشن کر لین۔ کر لین، شاید کتے میرے کجھ بن جائے۔ تہاڈی دھی اے جی، میں کہیا چلو خوش رہوے۔ چل معافی منگ اوہناں کول۔ معافی دے دیو۔ پاپا جی، میں تہانوں دسنی آں، اوہ نا جیہڑا اوہ اپنی دھی واسطے نا اینی اینی مچھی نال فروٹ لے کے آندا اے تے ایہہ اینا اے نا۔ تیری دھی آ حرام دیا، مچھی کھان دا مقصد کی آ؟ نہیں۔ اوہ تسی کیہڑے آ؟ تہاڈا کیہڑی فیملی دے تعلق آ؟ بنگلہ دیشی آں اسی۔ اوتھے کی کرن دے؟ اوہ کیہڑا من گئے آ؟ اسی مصری آں۔ ہاں، مصری۔ ابا جی، میں تہانوں دسنی آں، ایہہ نا بڑی زیادتی کردا جے میرے نال، بہت زیادتی کردا اے۔ جدوں تیرے کول نہیں کجھ ہوندا تے توں زیادتی کیوں کردا؟ مینوں دس دے۔ میں کہیا تہاڈی دھی ایویں منہ دکھان دے قابل نہیں نا رہنا ایہنے۔ میری جان آ، ایہہ توں بغیر میں سگرٹاں تے لگ جاں گا۔ ہیں؟ لے۔ اگے میں بڑی منہ وکھان جوگی آں۔ ایہہ نویاں پیے گا، پہلوں ٹوٹا ای پیندا۔ وے توں چپ کر وے ایڈا، توں میرا حمایتی۔ ابا جی، میں تہانوں دسنی آں، ہنے ہنے نا اندر پتا مینوں کی کہہ رہیا سی؟ کی کہندا؟ کہ ہن ویہڑے چ نہیں، ہن میں تینوں چھت تے پاؤنا اے۔ او کھوتی دیو، او کیہڑی دکھاؤنا چاہندے اتے پا کے؟ کیہڑی ماں دی سیلفی لینا چاہندے اتے چھت تے؟ میں کہیا پاپا حرام دے، لوکی کمریاں چ پاؤندے آ۔ میں کہیا پاپا ٹو، ایہہ تہاڈی بیٹی دا جثہ ہیگا آتشی۔ اوہ جدوں جنبش پھڑدا نا، فیر مسئلہ بندا جی۔ ویکھ تے چل۔ سن رہے او بابا جی، سن رہے او نا، ایہی ایہدیاں گلاں نیں۔ تہاڈی دھی the mentally approach نہیں صحت پھڑن دیندی۔ ہور گل کی آ؟ متھے دی تلکن بازی دسدی اے بین الاقوامی خواتین بروکر آ توں۔ باجی، ایہنوں اللہ عزت دیوے۔ عزت تاں تسی لوکاں نوں آپ بہت دیندے آ۔ لے جاؤ، لے جاؤ، 600 دے کے لے جاؤ۔ عزت ہی آ۔ ابا جی، میں تہانوں کہہ رہی آں نا، انج تہاڈی گلاں چ نہیں جے آنا۔ اچھا۔ میری منو، اوہ میری سہیلی دا جیہڑا اوہ ملنگ بابا واقف اے نا، ہاں۔ اوہنوں بلانے آں، ایہناں نوں تویت کرانے آں تے ایہناں نوں ایتھوں نسانے آں۔ اوہنوں فون کیتا توں؟ چلو آؤ کریے، میں نالے تہانوں کمرے دی حالت وکھاواں۔ کی مطلب؟ ابا جی، میں فون کرنی آ، آؤ کریے۔ ہاں۔ میں پیو آں، میں ہن کردا چنگا لگدا؟ اوہو، ابا جی، تہاڈی تے سوئی ٹٹی چلدی اے۔ چلو، ایہہ صحیح آ، ایتھے بابا آئے گا۔ اوہناں دا 2.5 لکھ دا موبائل آ، تیری تصویر کھچ لین۔ توں ایہہ واحد منہ اے، ایکسرے مشین چ نہیں آؤندا، موبائل چ آ جو۔ اوئے میری جان۔ آہ ویکھ لو ڈھڈ۔ تسی صرف ایہہ ویکھنا وا کہ انسان کولوں پیٹ کی کجھ کراؤندا، اوہنوں جان کہن ڈئی اے۔ جیہنوں جمدیاں اوہدے پیو نے ویکھیا، اوہدی جان نکل گئی۔ اوئے بکواس بند کر میری جان۔ ہن واپڈا والے مر گئے، پتا نہیں۔ کوئی کم لگن بیٹھو، بجلی بند۔ ہن کم نکلیا، ہن نہیں جا رہی۔ ایہہ تینوں بندہ نہیں سمجھدی، تینوں ہیٹر سمجھدی اے۔ اوئے بکواس بند کر، میری جان اے۔ ایہہ اوہ کالا نہیں جنہاں دیاں فلماں چوری لکائی دیاں۔ ایہہ مراسیاں دا کالا ای۔ کتے دیا بچیا، میں ٹائٹینک توں بعد فلم تے کیتی کوئی نہیں۔ اودوں دا تیرے تے ڈھائیا چلیا وا۔ ایہہ ٹائٹینک سالا اوہ لاش آ جیہڑی گندے نالے چوں باہر آئی سی۔ جان، دیکھو کتنی بدتمیزی کر رہا ہے۔ جان، آپ کتنے پیارے ہو جان۔ ایہہ کتھوں ویکھ لیا ایہنوں پیارا؟ جان، اتنا پیارا میری جان، بہت۔ ایہو جیہا بندہ اللہ نوں وی پیارا نہیں ہوندا چھیتی۔ رشتے داراں نوں عذاب آ، ہر ویاہ تے سدنا پیندا وا۔ اوئے۔ ایہدی بھین نوں، ایہنوں ودھیا سالن ایہنوں دیندے آ، آہ لے پھڑ، نہیں تے اتے روڑھ دیاں گے۔ کھوتی دے بچیا، اچھے ہوٹلاں دے کھانے کھادے آ۔ ہاں، جدوں جان، دیندے باہر۔ میں آپ کو اچھے ریسٹورنٹ میں لے کے جاؤں گا۔ کہاں جان؟ سیلانی والے۔ سیلانی ریسٹورنٹ۔ سیلانی ریسٹورنٹ پہ کھانا کھلاؤں گا۔ ایہہ اوتھے لین چ لگا ہوندا اوتھے۔ ایہہ اوتھے دین چ لگا ہوندا۔ ہاں۔ کولوں ہی بکواس کری جاندا۔ تسی ایہہ ویکھو کہ ایہدے پیو نے کڈے ٹٹے دل نال مٹھیائی ونڈی ہونی، منڈا ہویا۔ تینوں جم کے تے پیو تیرا 2.5 مرلہ سکیم دے رہیا سی۔ زعفرانی پیداوار۔ پاگل دے بچے، 36 مہینے بعد ہویا۔ اوئے کافرا نہیں آ، 9 مہینیاں بعد بچہ ہوندا، توں 36 مہینے سالیا اندر کی کردا رہیا؟ چنگی چیز چاہیدی ہووے، ٹائم تاں منگدی آ۔ واہ جی واہ۔ جان۔ جی جان، آپ کتنے شادی کے بعد کہاں جانا پسند کرو گے؟ جان، مجھے مری لے جاؤ۔ علاقہ چینج کرو، اج کل اوتھوں مر کے ہی آ رہے ہیں۔ آہو۔ میں تمہیں اچھی کنٹری لے کر جاؤں گا۔ آپ کا پاسپورٹ بنا ہے؟ جان، پاسپورٹ ہوندا اے، کی کہہ رہے ہو؟ میں انگلش دا تھتھا ہاں۔ ہاں، ایہنے انگلش فلم چ صرف ویکھی، منہ ماری آ۔ جان، کتنا بدتمیز ہے یہ۔ یہ ہے طوائف زادہ بڑوا، بولنے سے۔ اوئے۔ کس کنٹری میں جانا پسند کرو گی؟ جان، مجھے دبئی لے جاؤ۔ Dubai, Dubai. کیا؟ تینوں پتہ کہ ساڈے مال ڈنگر دا پٹھا تتھا برمنگھم چوں آ رہیا، تے تینوں دبئی بھیج دیاں؟ تیرے پٹھیاں دی۔ میں تمہیں اچھے ملک لے کر جاؤں گا۔ کہاں جان؟ کچے گوجرے۔ جان، ادھر نہیں جانا، اچھی جگہ لے کے چلو نا۔ تو پھر دھنولے جائیں؟ ادھروں آئیے نا۔ او تیری بھین دا دھنولا اوئے۔ کچے گوجرے سالیا، اپنا فنگر اٹ ورگا منہ آ تے گوجرا کچا۔ نہیں غربت جاندی۔ میں کہیا تیری ماں کی کردی اے؟ کہندا ڈاکٹر آ۔ میں کہیا کیہڑے شعبے؟ فزیوتھراپی۔ ڈھڈی والے جا کے دیکھیا، ڈھڈ ملدی اے۔ جان، جان۔ اچھا سا سانگ سناؤ۔ چلو۔ اچھا سانگ، اچھا سانگ۔ اچھا۔ ماری گئی اڈیک مینوں رن ٹن ٹن رن ٹن ٹن ٹن۔ ماری گئی اڈیک مینوں، آ گئی تریک تینوں۔ بکواس ہے۔ تہاڈی پیشی آ گئی سی نا۔ توں دشمنی کڈھ کے۔ دشمنی کڈھ کے۔ دشمنی کڈھ دی اے۔ جی، جی۔ جی جان۔ چلو۔ گانا کتھے گیا؟ ڈون۔ گندی نسل دا توں ناشا بناتا۔ میں اوہدے پچھے کراں جگ جا۔ اوئے! یار، ایہہ وی او کسے کھوتی دیا بچیا، او کسے کھوتی دیا بچیا۔ غلط آ گئی۔ اچھا سانگ سناؤ۔ دل کھو گیا لارا، کیا ہو گیا لارا، دل کھو گیا، کیا ہو گیا، او میرا دل کہیں سے لا دو، لمے پا دو۔ اوئے! اچانک تیری بھین دے میں اوتھے استری رکھاں جتھوں سڑے نا۔ صرف انج کرے۔ صرف مینوں ایہہ جگہ دس دے کیہڑی آ۔ آ۔ ہو کے ثریا دا پتر، تینوں جگہ جگہ دا نہیں پتہ۔ جان دے۔ جان، کتنا بدتمیز نوکر رکھا ہوا ہے۔ کنی واری توں جان کہیا، تیرے منہ چ چھالے نکلنے آ۔ اوئے، میری جان ہے، شادی کر رہی ہاں ایہدے نال۔ ایہہ چ اینی جان نہیں ہیگی، ایہدے پٹھیاں نوں کھچ پیندی آ۔ خالہ ثریا دا بیڑا غرق گیا۔ دلوں، دلوں، دلوں جان کہہ رہی ہے؟ ہاں، دلوں جان کہہ۔ میرا رنگ وی انج دا سی، گورا چٹا۔ اسی گئے کالج۔ فیر؟ گڈی چوں اتردیاں مینوں نظر لگ گئی۔ ہاں۔ ایہہ چھکانی دے کے پرے ہو گئی سی۔ آؤ جان، آپ کو کھانا کھلاؤں۔ آؤ جان۔ ابا جی، کی ہویا؟ اوئے۔ ابا جی، بڑا اوئے۔ ابا جی نوں کرسی دیو۔ اوئے، اوئے۔ ابا جی، ہویا کی اے؟ اوئے، ہائے، ہائے۔ ڈیڈ، کیا ہوا؟ ہائے، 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 ہائے۔ ابا جی، اوئے، دسو۔ ہونا کی آ؟ ہائے، ہائے، ہائے۔ ابا جی، ہویا کی اے؟ کی دساں تینوں میں؟ چل رہن دے وے۔ او میں بینک دے اندر گیا۔ اچھا۔ جدوں بینک دے اندر گیا۔ اوتھے ریڈ سی؟ ہائے۔ اچھا، بینک دے اندر گیا۔ اوہدے باہر کھڑی سی۔ اچھا۔ جدوں میں اندر گیا، پیسے میں لئے کیش۔ اچھا۔ کیش لے کے میں باہر نکلیا، اک پیر اندر، اک باہر۔ فیر؟ اگوں ڈاکو آئے آ۔ پت، اوتھے میں گھٹ ڈریا، مینوں تیرے توں ڈر بہتا لگدا۔ توں نہ انج کر۔ دکھ آ، ہور تے کوئی بس ایہہ کر کے جدوں میں گیا، اک پیر اندر، اک، بس، بس۔ پرے ہو جا، مینوں انج لگدا میرے تے الٹی کرن لگا اے۔ جدوں تہاڈے نہیں آکھے لگ رہیا، تہاڈے نہیں آکھے لگ رہیا، تہاڈی اولاد آ۔ آہ تہاڈی ہوشیاری تہاڈے اگے آؤن ڈئی آ۔ بہت ہوشیاری اے۔ بس ایہہ کر کے میں اک پیر باہر تے اک اندر، پنج ڈاکو آئے، اوہناں نے پستول کڈھے۔ روئیں نہ، توں رو کے ساڈا وی ہاسا گھٹا دینا۔ جدوں پستول کڈھے تے اک مزدور وچارا کھوتے والا اوتھے۔ اچھا۔ کھوتا ریڑھی کتے اپنا کھوتا لبھدا سی۔ اوہ بندے نے انج کر کے ویکھیا، پستول سدھا کیتا، اوہ وچ آ گیا۔ واہ، واہ، واہ۔ ساریاں گولیاں جیہڑیاں نا اوہنے سجے کھبے کر دتیاں۔ بس اوہ ایسا فرشتہ بن کے آیا، اوہنے میری جان ایہدا مطلب چنگے لوک ہلے دنیا تے ہے۔ چنگے لوک ہے نیں، صرف تیرا ابا ہی نہیں سی چنگا، تینوں بنا ہی گیا۔ ہائے، میں ہی نہیں چنگا، ماں نوں نہ سمجھاویں، میں ہی نہیں چنگا۔ جو وی آ، بہرحال۔ بس اوہ فرشتہ جیہڑا اوہنے میری جان بچائی۔ اوہدی جان، کیا بات ہے، میں کہندا اوہدی خدمت کرنی سی صاحب جی۔ ہن اوہ فرشتہ میں نال لے کے آیا۔ اوہنوں بلاؤ وے۔ او فرشتیا۔ ہاں جی۔ آ چودھری، اپنے پیسیاں والا بیگ توں اوتھے میرے کول ای چھڈ تا۔ چودھری، گل کیہڑی آ؟ ایماندار۔ ایہہ بندے نے میری جان بچائی اے، فرشتے نے۔ او چنگی ماں دا ددھ چنگھیا۔ بھائی فرشتے، تیرا بڑا احسان اے ساڈے تے۔ او ویریا، اسیں تاں پیتا وا، جیہڑے چنگھدے اپنیاں شکلاں توں پچھانے جاندے ویریا۔ تیرا جگرا وڈا وا، تیرا کلیجہ وڈا یار۔ نہ، نہ ویریا، جگر جیہدا ودھ جاوے ویریا، بیماری ہوندی آ۔ اپنا نارمل ای آ جگر، اپنے بہن اٹھن واسطے بہت آ۔ ویسے گل نہیں ہوندی، جیہدا بندے دا دل وڈا، جگر وڈا۔ آہ بندے نے بڑا سر بنھیا، کتے دوروں کوڑا لے کے آیا۔ جنہاں دی تسیں جس بندے دی توں جان بچائی آ نا، آہو۔ ایہہ اوہناں دا بیٹا وا۔ بہت ماڑا رزلٹ آ وی ایہدا۔ ایہدے نال تاں اس کنجر نوں چاہیدا اوہ گولی کھا لیندا، ایداں دی اولاد دا منہ دیکھن توں بہتر۔ میرے قربان جائیے، بڑی گل آ تیری بھراوا، توں انسانیت بچائی آ۔ یار، انسان انساناں نوں بچاؤندے آ، گل کیہڑی آ کہ تسیں جیہنے اک انسان نوں بچایا، اوہنے پوری انسانیت بچائی۔ بڑی گل آ بھائی، لوکی تے لڑائی نہیں چھڈاؤندے۔ آ بیگ لے لا یار، تیرا پیسیاں والا بیگ آ یار۔ آ پھڑ کاکا، پیسے سانبھ۔ ایہہ چ پیسے کنے کو آ چودھری، جیہڑا ایں ای ہتھ چ چکیا جاندا یار؟ وڈے نوٹ آ، وڈے۔ اچھا، وڈے بہتے۔ پرچیاں، پرچیاں۔ لیکن بھائی، بڑی گل آ، لوکی کسے دی لڑائی نہیں چھڈاؤندے، توں جان بچائی یار۔ یار، توں اینے پیسے لین کی گیا وا؟ کتے خسریاں نوں تے نہیں دیندا پیسے؟ نہیں، میرے کول ثریا لیندی ای نہیں۔ او ہیلو۔ بھائی فرشتے، میں کہیا اپنے بابا نوں، میں کہیا مینوں نال لے کے جایا کرو۔ اچھا۔ اوتھے پرے چل۔ تینوں نال لے کے جاواں، اگلے سانوں اندر بٹھا لینا اوتھے میں۔ آہ گولیاں ایسے چکر چ کھادیاں۔ تیرے منہ تے ماسک۔ بس میں گیا سی اپنے پیسے لین۔ اپنے لین جاندا سی، کوئی ہور دوسرا دیندا کوئی؟ پیسے لے کے جدوں باہر نکلیا، مینوں تاں پتہ ای نہیں لگا وی ایہہ کتھوں آ گئے آ۔ او یار چودھری، ایڈے ایڈے سپیکر کیوں گھر چ رکھے آ؟ چودھری، ایڈے تے غیرت منداں دے گھر تے سپیکر ایڈے پئے ای نہیں ہوندے چودھری۔ نہیں، نہیں۔ چودھری، جیہڑا کوئی شوقین بندہ اک ضرور اوہنے رکھیا ہوندا، جیہنے جوڑا رکھیا نا، کم کنجرو کنجری آ میری گل۔ آہ سپیکراں دا جوڑا چودھری، گل ہے نہیں اسیں۔ او سجنا، میری پھوپھی چاہندے آ بابے۔ اچھا۔ جمعرات نوں قوالی کرائی دی اے، تاں رکھے آ۔ او تیری پھپھی جی، جو بابے آؤندے آ، اینے بابیاں نالوں اک ادھا جوان لیایا کرے تاں۔ بزرگ بندے تیری پھپھی نوں کھجل ای کردے ہونے آ۔ ویسے ایہہ دس یار، بڑی گل آ، بڑے جگرے دی گل آ بھائی، توں گولیاں چ آ گیا۔ یار، ایہنوں بچایا کداں توں استاد؟ یار، ایڈیاں ایڈیاں لائٹاں وی لگیاں نیں، تسی وڈا آپریشن we نال کردے او۔ یار، تہاڈے گھر تے مینوں شک جیہی پین ڈئی آ، آہ بندے وی بیٹھے آ۔ چودھری، غیرت منداں دے گھر اینا اکٹھ نہیں ہوندا چودھری۔ ایہہ کوئی رولا ودھیا وا چودھری، بندہ کون آ توں؟ اسیں کنجر ہے نہیں، بس نا۔ اوہ پھپھو دی وجہ توں مسئلہ بنیا۔ گل ایہہ آ کہ بھراوا، توں جان کداں بچا لئی، تیرا کداں دل کیتا؟ بندہ مینوں لگدا کوئی کنجر ای بچا لیا میں۔ اوہ تے گل تیری ٹھیک آ۔ حالانکہ میں نہیں بچایا، کنجر نے تے آپ ای بھج جانا سی۔ ایہنوں چھڈاؤن والے بہت، ایہہ وی کیونکہ لوکاں نوں چھڈاؤن والا کم بہت اے۔ نہیں، تیرا مطلب گولیاں دے وچ لوکی تے ٹھنڈ چوں ہتھ نہیں باہر کڈھدے۔ تیرا کداں دل کیتا گولیاں؟ یار ویریا، ایہہ دعاواں دیوے میرے کھوتے نوں۔ اچھا جی۔ کیونکہ کھوتا میرا گواچا سی، میں لبھدا لبھدا کتے ایہدے کولوں لنگھیا۔ اچھا۔ بندے نوں گولیاں مارن ڈئے۔ فیر؟ مینوں چڑھ وٹ گیا۔ اچھا۔ میں باہرلیاں گولیاں چلن ڈئیاں ٹھا ٹھا ٹھا، میں ایہنوں فٹافٹ لکو لیا اپنی دھوتی دے وچ۔ ایہہ دھوتی بلٹ پروف آ؟ ایہنوں میں دھوتی دے وچ لکو لیا، باہر گولیاں چلن، ایہہ کنجر اگوں میریاں گولیاں کھیلن لگ گیا۔ ہاں یار، گل کیہڑی، اسیں گولیاں توں تینوں بچاؤن ڈئے آں، توں ساڈیاں گولیاں دے دوالے ہویا۔ ایہنے تاں پتا نہیں ایڈا جذباتی ہو گیا، میری گولی مینوں وی نہیں سمجھ آؤندی کتھے گئی۔ آ بغیر گولیاں توں آیا تہاڈے گھر۔ او چودھری، فکر نہیں کریدا ہوندا، گل ایہہ آ کہ اسیں ساری گولیاں گواچنیاں نہیں سی۔ ہاں۔ اوہ گولیاں دے نال ای کھتی لگدی سی۔ جدوں پریشان ہووے بندہ، اوہنوں کھتیاں سجھدیاں۔ توں تاں خود مطلب توں خوشی نال وڑیا سی دھوتی چ۔ اوہ تیرے تے تاں فائرنگ ہون ڈئی سی، گولیاں وجن ڈئیاں سی۔ ہاں؟ اوہ گولی جدوں میں انج کیتی اے نا، آہو۔ اوہ کھتی دا منہ کھلا سی۔ جداں ثریا کتی دا نہیں کھلا سی۔ گل اے کہ چودھری، گل اے کہ انسان انساناں نوں بچاؤندے آ۔ انسان انساناں نوں بچاؤندا۔ آہ تیرا پتر آ تیرا؟ صاحبزادہ، فرزند ارجمند۔ اچھا، کہ تہاڈے اوہ توں پرے چل۔ زعفرانی پیداوار۔ جدوں میری پیدائش ہون والی سی، والدہ زعفران زیادہ استعمال کردی سی۔ ہاں۔ اچھا، تے ایہدے نالوں بھائی جعفر نوں اوہنے استعمال کیتا ہوندا تے بچہ صحیح ہو جانا۔ لیکن زعفران کیتا وا اور استعمال دا اوہنوں پتا نہیں سی۔ توں میری بچائی اے جان۔ ہاں، گل کیہڑی آ کہ چودھری جان میں تینوں دینا چاہندا انعام۔ او یار چودھری، ایویں شرمندہ کرن ڈیا، انعام والی کیہڑی گل آ؟ اور نہیں کاکا، اسیں کس دا؟ اوئے کاکا، تیرے پیو دی ایہنے جان بچائی آ۔ جی، جی۔ ایہنوں 150 روپیہ دے۔ ہاں؟ کنا جی؟ 150۔ چودھری، میں تیری جان بچائی آ کہ جھال توں تینوں لاہن آیا؟ روپئیے 150 دا بندہ وارے کھاندا بچاؤن۔ او پت۔ تسیں پتا نہیں کناں کو بندے بچاؤندے رہے او یار۔ 150 چ بندہ وارے کھاندا ویرے۔ نہیں، نہیں۔ ابا جی، تسیں پیسے ودھا لو تھوڑا جیہا، کوئی نہیں۔ او جیہو جیہا تیرا منہ آ، تینوں 500 دتا، تیرے مگر پولیس لگ جانی آ وی آیا کتھوں آ۔ ویریا، مینوں توں 150-200 روپیہ نہ دے۔ چل، ایہنوں 20 روپیے ودھ دے دے۔ توں میرے کول 350 لے تے واپس گولی کھا اوتھے جا کے، چل، اٹھ، اٹھ۔ تیری بھین نوں کنجرا، اسیں تیرے اگے دیوار بن گئے۔ بس، بس، میں سمجھدا۔ بس کرو صاحب جی، ایہہ کروڑاں دی جان آ تہاڈی۔ اک دل دے وال دے آپریشن دے اتے تسیں 2.5 لکھ روپیہ لایا وا تے اج اوہنوں 170 روپیے دیندے او۔ دس یار۔ 250 دے اوہنوں پورا۔ بس ٹھیک آ، ہن بولی۔ تہاڈے ول 1000 روپیہ چلیا ای نہیں۔ تے تسیں کیہڑے امیر او؟ اوہ بینک چوں، بھائی، بریج تے بیٹھو۔ اوہ بینک چوں پیسے لین گیا سی کہ کسے کول دوا لین گیا سی؟ ہیں، جیہنے بہتے پیسے کڈھائے، اوہدے کول پیار لین گیا سی توں؟ اوہ 2 منٹ، 200 روپیہ بندہ بچائی۔ او یار۔ تہاڈا لکھ دی لعنت۔ او تسیں تاں مرے چنگے او۔ او یار، اسیں زکوٰۃ منہ دے حساب نال کڈھدے آں۔ او ویریا، اسیں تیری جان بچائی آ، تیرے اگے دیوار بن گئے، گولی تیرے ول نوں آؤن ای نہیں دتی تے اسیں تیرے ہتھ چ اپنیاں گولیاں پھڑاتیاں وی لے توں ایہناں نال کھیڈ۔ چلو۔ توں دوجیاں گولیاں چھڈ، توں آہ گولیاں تے فکر کر۔ میری بیگم آؤندی تے فیر دس۔ اللہ، گل سنو میری، سچی مچی تسیں جت گئے او۔ کتے کتے بولی جاؤ تاکہ ڈرامہ ڈسٹرب نہ ہووے۔ ڈرامہ ڈسٹرب ہون دی وجہ نال کنا کٹیا جاندا۔ تسیں فائنل او، تہاڈے نال ای بہاراں نیں، جیئیں شاد و آباد رہیں۔ آہ کی پایا تسیں؟ اللہ معافی دیوے۔ ایہہ اللہ معافی دے، میں چھتری پائی اے۔ ایہہ چھتری اے؟ ایہہ جے بارش ہووے تے پناہ مل جاؤ؟ نہیں، ایہہ چوندی اے۔ تے کوئی نہیں، میں فیصل آباد دا انگل تل لوں۔ کہندا انگل تل لاں گی۔ توں ایہہ گل چھڈ۔ ہاں۔ توں میرے ابے دے ٹبرے تھلے آ، اوتھے پھڑن دی جگہ ہیگی، اوہنوں پھڑ کے اینے لے۔ جیہدا پھڑک گیا۔ اس گل توں بعد جیہدا فوت ہو گیا۔ ایہہ توں پرے رہ۔ ہاں۔ ایہدی بھین دا اک رہ گیا سی۔ موڈھا۔ ادھر آ محترمہ، گل سنو میری، 1 منٹ نا انج کھلو ذرا۔ ایہہ 2 کو منٹ میں اکھ لا لاں۔ توں اکھ لا لویں۔ گل کر رہیا۔ ٹھیک اے تے میں اکھ لا لواں۔ کیا کہہ؟ ساریہ، جیویں توں جذباتی اے نا، تیرے ورگی کڑی دو واری نہ کردی۔ کیوں؟ اچھا۔ نہیں، نہیں، میں نہیں۔ چلو ٹھیک آ۔ او جیہدا! اللہ معافی دیوے۔ ہاں، کیوں؟ ایہہ کڑی بس چ ایں کر کے ڈگی، ایہدا سر تے نہیں پاٹا۔ کیوں؟ سر وجا ای نہیں زمین تے۔ آ ویسے ایہہ گل آ صوبیہ جی۔ ہاں۔ ایہہ تسی ایہہ گل تے دسو۔ اوہ پچھ۔ شہزادے، بسم اللہ، بسم اللہ۔ اللہ دی قسم، سانوں ڈر لگن لگ پیندا، پتہ نہیں سچی مچی جلوس آ گیا۔ اللہ دی قسم۔ اچھا، گل پچھ۔ ایہہ گل ایہہ پچھنی اے تہاڈے کول۔ ہاں۔ ایہہ جدوں بارش پیندی آ، اچھا۔ اودوں تہاڈے پیر تے نہیں بھجدے ہونے؟ ایویں گل کیتی آ۔ بھلیا پیر کتھوں بھجنے آ؟ ہاں۔ لینٹر تے ایہناں ودھا کے پایا وا۔ لینٹر ول دھیان چلا گیا، تیری بیسمنٹ کھلی پئی آ اوہ۔ کوئی گل نہیں۔ او یار، خدا دی قسم، اگے میں ادھا ڈرامہ بھل گیا یار۔ نہیں، توں فیر تے کیوں کوئی گیا؟ نہیں، جے ادھا یار، مہربانی یار۔ جے توں ادھا بھل گیا، کوئی نہیں، پورا کر دین گے۔ بے فکر ہو۔ چاچا، مینوں دسو، کوئی کسٹمر آیا؟ کسٹمر آیا وا۔ کم بندے نے چھڈ دتا ہوندا وا، نہ ایویں کریا کرو۔ ماشاءاللہ۔